علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ ایس ٹائم اسیں موٹروے تے آں تے ہسپتال توں واپس آ رہے آں پلستر لوا کے۔ ویسے لت نوں سٹ لگی، ایدھر کرو نا کیمرہ، تے ماس پاٹا سی تے مینوں تے ایہہ سی کہ ماس پاٹا تے آپے آ جاندا آرام، لیکن اوہ اج ہاسپٹل گئے آں، دوبارہ ایکسرا کرایا، اوہناں چیک کر کے تے پلستر لا دتا اے، کچا پلستر۔ آہندے نیں ٹھیک ہو جائے گا۔ 5 دن مزید اجے پلستر لگے گا۔ اج اتوار اے تے میرے خیال چ جمعے والے دن انشاءاللہ پلستر اترے گا۔ اللہ پاک خیر و عافیت رکھے، دعا شعا کریو جے۔ ہر کم دے وچ کوئی نہ کوئی اللہ پاک دی ذات دی طرفوں بہتری ہوندی اے، حکمت ہوندی اے۔ اسیں اپنے ذہن نال سوچنے آں، اپنے دماغ نال سوچنے آں۔ کئی واری کم ساڈی مرضی دا نہیں ہوندا تے اسیں آہنے آں کہ کم ٹھیک نہیں ہویا، لیکن اللہ ٹھیک کردے نیں، اللہ غلط نہیں کردے۔ کئی واری اسیں آہنے آں کم بڑا ٹھیک ہویا، لیکن کجھ دیر بعد ہی اوہدا نتیجہ نکلدا اے تے اسیں آہنے آں کم انج نہیں سی ہونا چاہیدا۔ سو قصہ مختصر، اللہ پاک جو وی کرے اوہدے چ ہی بہتری ہوندی اے۔ ایہہ جتھے ایس ٹائم اسیں آں، موٹروے تے آں، تے جتھے ساڈی گڈی جا رہی اے تے بالکل قریب پنڈ اے، اوتھوں دا منڈا سی تے اوہنوں موٹر سائیکل توں ڈگ کے ایکسیڈنٹ اوہدا ہویا ریڑھے دے نال تے واہوا سٹاں لگیاں۔ مینوں پتہ لگا کہ اوہدا ایکسیڈنٹ ہویا تے میں کہیا چلو تعلق آلا اے تے اوہدا پتہ لین جانے آں۔ جدوں میں اوہدا پتہ لین گیا تے اوہدیاں دوویں ہی باہواں تے دوویں ہی لتاں ٹٹ گئیاں سن۔ تے اوہ مینوں ویکھ کے بڑا دکھ ہویا تے میں آکھیا بئی بڑا افسوس ہویا کہ مطلب تینوں سٹاں لگیاں نیں، اللہ پاک تینوں تندرستی دے۔ تے اوہ اگوں مینوں آہندا، گھمن صاحب، ماڑا کم نہیں ہویا۔ تسیں آہندے او بڑا ماڑا کم ہویا، ماڑا نہیں ہویا، بڑا چنگا ہویا۔ میں اوہدی گل سن کے بڑا حیران ہویا کہ ایہدیاں لتاں وی ٹٹ گئیاں نیں، باہواں وی ٹٹ گئیاں نیں، اوہ شکنجے جیہے لگے ہن باہواں دے وچ وی تے لتاں دے وچ وی، تے ایہہ پیا آہندا بڑا چنگا ہویا۔ میں آکھیا بئی توں کیویں آہنا کہ چنگا ہویا؟ اوہ آہندا جیہڑے ویلے میرا ایکسیڈنٹ ہویا اے نا، اوس ٹائم موٹر سائیکل دے اتے اسیں جانے ساں پئے مخالف پارٹی نوں مارن دی نسبت نال۔ ساڈے کول دو پستول سن لوڈ، تے سانوں خبر سی کہ جیہڑی ساڈی مخالف پارٹی اے، اوہ فلانی جگہ بیٹھی اے، تے اساں جا کے تے اوہناں نوں مار چھڈنا سی۔ تہیہ کیتا سی، ارادہ کیتا سی۔ سو جدوں اسیں جانے آں پئے تے راہ دے وچ ساڈا ریڑھے نال ایکسیڈنٹ ہویا اے تے مطلب ساڈیاں ایہہ لتاں باہواں ٹٹ گئیاں نیں، بڑا نقصان ہویا اے۔ تے اسیں ایہہ سوچنے آں پئے کہ اللہ نے اک وڈے نقصان توں بچا کے تے سانوں نکے نقصان تک لیاندا اے۔ تسیں اپنے تھاں ٹھیک آہندے او پئے، بظاہر ایہہ ہی لگدا اے کہ بڑا ماڑا کم ہویا، لیکن اسیں آہنے آں پئے ہن کہ اللہ پاک نے شاید وڈے نقصان توں بچا کے تے سانوں نکے نقصان تے لیاندا۔ لہٰذا ایکسیڈنٹ ہویا، لت نوں مطلب سٹ واہوا لگی، ایہہ کپڑے شپڑے پاٹ گئے، بانہہ دے اتے زخم واہوا ہوئے نیں، سارا پاسا ہی نا نیل پئے نیں۔ ماں ہوراں دا بازو فریکچر ہویا، چلو پلستر اوہناں نوں وی لگا، اللہ پاک تندرستی دے۔ تہاڈے ساریاں واسطے بڑی دعا اے کہ اللہ تندرستی صحت دے، ساریاں نوں اپنی حفظ و امان دے وچ رکھے۔ تے موٹر سائیکل آہستہ چلایا کرو۔ ہاں، اوہ آہندے نیں تجربے والی کنگھی اودوں حاصل ہوندی اے جدوں اپنے سر تے وال نہیں رہندے۔ تے متاں بندہ دیندا تجربے، یعنی کہ بڑا نقصان کر کے تجربے حاصل ہوندے نیں۔ لہٰذا اپنا بڑا سارا خیال رکھیو، اللہ سوہنا خیر رکھے تے دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔